چھ مہینیاں دے امام دے صاحبزادے، اللہ اکبر، چھوٹے صاحبزادے حضرت امام علی اصغر، اللہ اکبر، 6 مہینیاں دا بچہ، او میرے ویرو، بھوک اور پیاس دی وجہ تو، شدت گرمی دی وجہ تو، ماں دے سینہ مبارک دے اندر دودھ بھی خشک ہو گیا۔ میرے امام ہتھاں تے اٹھا کے کوفیاں دے سامنے لے گئے۔ امام نے فرمایا، او تہاڈی دشمنی ہے میرے نال، اس دودھ پیندے ہوئے بچے نے تہاڈا کچھ نہیں بگاڑیا، بیعت دا مطالبہ تے میرے نال، اے تے بیعت تو بھی ناشنا آوے، انہوں تے بیعت دا بھی کوئی پتہ نہیں۔ لاؤ میں کہنا ماں، اس بچے نو کم از کم گھٹ پانی دے دیو، زندگی مل جائے گی۔ لیکن میرے ویرو خیال کریو نا، توجہ کریو نا، اللہ اکبر، ظالمہ دے دل پتھر ہو چکے نے، بجائے پانی دے آسرے دے، حوصلہ دین دے، اللہ اکبر، امام دے معصوم بچے دے گلے وچ تیر پیوست ہو گیا۔ حرملہ نے تیر ماریا، امام دے صاحبزادے دے گلے وچ پیوست ہو گیا، خون دا فوارہ نکلیا۔ واہ سید تیری عظمت تو قربان، تیرے حوصلے تو قربان، اللہ اکبر، تیرے صبر تو قربان۔ آسمان وال نظر کر کے عرض کی تھی، مولا جے تو ہی میں راضی ہے، حسین بھی میں راضی ہے۔ او میرے ویرو، جتھے وڈیاں دیاں قربانیاں، اتھے دودھ پیندیاں بچیاں دیاں بھی قربانیاں نے۔ غور کرینا، توجہ کرینا، اللہ اکبر۔ امام علی مقام امام حسین معصوم نو لے کے واپس خیمیاں والائے، واپس جناب اپنا چہرہ پاک پھیریا، آواز دے کے کیا شار بانو جی میرے آقا، فرمایا لے معصوم، اللہ نے قبول کی تاوی، اللہ اکبر۔ ظالمہ نے پانی تے نہیں دیتا مگر اپنے خون نل جناب انہیں پیاس بجھا لیتی ہے، اللہ دے رستے وچ قربان ہو گیا وے اللہ۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے صاحبزادے 6 مہینیاں دے جنہاں نے جان دا نظرانہ پیش کیتا۔ امام علی مقام امام حسین دے خیمے وچ آپ دی پاک ہمشیرہ طیبہ طاہرہ عابدہ تے زاہدہ دی پاک بیٹی عرض کر دیا نے، لالا جی آج نانے مصطفیٰ دی حدیث یاد آ رہی ہے، بہن زینب کی یاد آ رہی ہے۔ لالا جی نانا آخدیوں دے سن، الصدقہ رد البلا، صدقہ دیو تے بلاواں ٹل جاندیاں نے۔ میں کربلا دے میدان وچ آج صرف معصومہ دا ذکر کرنے، انہاں معصوم بچیاں دا جنہاں دے چھوٹی عمر وچ جانا قربان کی دیاں۔ امام دی ہمشیر عرض کر دیاں نے، لالا جی نانے دا فرمانے، فرمایا بہنے کربلا وے پانی دے 2 قطرے نہیں، کدا صدقہ کریے۔ عرض کی تھی لالا جی آج زینب بھی بڑی وڈی غریب ہو گئی ہے، اگر مدینہ ہوئے یا مکہ ہوئے یا ممی مالو متات قربان کریاں۔ اے لالا جی میرے کول اور تے کچھ نہیں، پر زینب دے 2 بچڑے موجود نے۔ اللہ زینب دے 2 بچڑے موجود نے، اجازت دیو تے میں معصومہ نو لے آواں۔ امام نے فرمایا بہنے او تیرے ننے جے بچڑے لڑائی دے قابل نہیں۔ عرض کی تھی لالا جی میں کدوں کے ہے، پر میں عرض پہ کرنی علی دا خون نے، زینب دے بیٹے نے
انشاءاللہ تواڈے سامنے ڈھال بن کے تے کھلو سکدے نے نا کچھ تیر تلواراں نیزے اپنے جسم تے روک تے سکدے نے نا جے اجازت دیو تے میں بچیاں نو تیار کراں فرمایا میری بہنیں او معصوم نے عرض کی لالا جی علم پر میں چنیاں قیامت والے دن جدو شہیداں دیاں ماما نو بلایا جائے تے انہاں وچ زینب دا بھی نہ بولنا چاہیے اللہ اکبر سبحان اللہ پھر میں کیوں نہ کہہ دیاں سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں دین محمدی کے گلشن کھلا دیے ہیں بسم اللہ سید نے کربلا میں اللہ اکبر بسم اللہ وعدے نبھا دیے ہیں دین محمدی کے گلشن کھلا دیے ہیں سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں اللہ اکبر سبحان اللہ فرمایا بہنیں جویں تیری مرضی سیدہ اپنے خیمے وچ گئیاں دوواں بچیاں نو پیار کیتا فرمایا حسین دے بنے وے ہو فاطمہ دی اولادو علی دا خاندانو او میرے بچیو ماں توڑے کو لائیے رج کے ماں دا چہرہ ویکھ لو ماں نو اپنی صورت دکھا لو حالات ایسے دس دینے زندگی دی آخری ملاقات ہو رہی ہے اے بچیو ننیاں جیاں پگڑیاں سر تے رکھ لو پیاریاں پیاریاں تلواراں لے لو بیٹا میدان کربلا ول جانے اپنے مامے واسطے ڈھال ول کے کھلونے عرض کیتی اماں جی حاضرہ فرمایا بچیو معصومو چھوٹیاں عمرانے تلواراں لگن گیا بسم اللہ تیر مارے جان گے نیزے مارے جان گے او میرے بچیو وعدہ کرو معصومہ دی عادت ہوندی ہے سٹ لگے تکلیف آوے ہائے نکل دیئے مانو آواز دے دینے لیکن جاؤ میرے نال وعدہ کرو تیر تلواراں لگن نیزے مارے جان نہ آہ کرنی ہے نہ ہائے کرنی ہے نہ مانو آواز دینے کوئی سنے تے نہ کوے نبی دی گھر والے آنے علی دے گھر والے آنے امتحان تے دیتا ہے پروں دیا پٹ دیتا وے خبردار خبردار چیخو پکار نہیں کرنی اور سیدہ کی پیاں کہہ دیا نے جاؤ بچیو اللہ حافظ جاؤ بچیو اللہ حافظ تینا میرا نہیں لینا تیر وجن تے آہ نہیں کرنی اج ظلم شمر دا سینا اللہ اکبر جاؤ بچیو اللہ حافظ تینا میرا
نہیں لینا، تیر وجن تے آہ نہیں کرنی، اج ظلم شمرے دا سینا۔ دو میں معصوم تیار ہو کے میدان کربلا وچ گئے نے۔ اللہ اکبر، آواز دے کے کہندے او یزیدیو آ جاؤ، ساڑے خون نال بھی اپنی پیاس بجھا لو، اسی حسین دے بڑے ویا۔ اللہ اکبر، بلکہ بازیاں نے لکھیا ہونا کہ اسی حسین دے خادماں، آئے ہائے اسی حسین دے خادماں، اسی تیار ہو کے آئے ہاں۔ واتوں میں معصوم بھی کچھ دیر تو بعد آواز ہوندی ہے کہ اپنے بچیاں نو لے جاؤ، جام شہادت نوش کر گئے نے۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نو دو میں شہزادیاں نو لے کے بہن کو لائے، لے بہن مبارک ہوئی، اللہ نے انہاں دی شہادت قبول کر لیتی ہے۔